پتی آ گئی فوٹو سنا ہوا چھٹی پڑا رہے یاد نہیں تھی بس ٹھیک ٹھیک کوئی سوٹی دے دو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. دنیا اندر ماں پیو ورگی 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 نعمت اور نہ کوئی. دنیا اندر ماں پیو ورگی نعمت اور نہ کوئی. دنیا تو ٹر گئے پھر پچھتاویں. اے دنیا تو ٹر گئے پھر پچھتاویں. پر ویلئی لنگ گئی. حضرات، خالق کائنات رب ذوالجلال دی حمد و ثنا
میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ ایک واری اچھی آواز نال پھر کہہ دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے درود و سلام تو بعد جدوں دی یہ مسجد بنی ہے میری والدہ مرحومہ نے یہ جگہ وقف کی تھی میری بڑی خواہش تھی کہ میں کوئی نہ کوئی اتھے جمعہ پڑھاواں لیکن اللہ دی مرضی اللہ نو منظور ہی ایویں سی اس ماں نو اج کنا ثواب پہنچدا ہوئے گا جدی دتی ہوئی جگہ اندر ایک سینکڑیاں دے اجتماع وچ میں اللہ دا قرآن سنا رہا اور پڑھ رہا تسی سن رہے ہو قاری ابو بکر صدیق حافظہ اللہ تعالی منو فرما رہے سن کہ جمعہ پڑھانے تے جامعہ اسلامیہ ڈھلیانہ اندر پڑھاؤ اس وقت قاری صاحب نے شاید محسوس بھی کیتا ہوئے جدوں میں معذرت کی تھی لیکن میری چونکہ خواہش تھی قاری صاحب دا حکم بھی میرے واسطے ایک بڑا مقام رکھ دے انشاءاللہ میں بہت جلد خود ہی کہہ کے جامعہ اسلامیہ ٹلیانہ اندر بھی ایک جمعہ پڑھاواں گا میں بہت زیادہ مشکور ہاں اپنے بڑے بھائی محترم جناب قاری زکریا صاحب جو اللہ دی رضا واسطے بے لوس بغیر تنخواہ دے اس مسجد اندر امامت اور خطابت دے فرائض انجام دے رہے حالانکہ یہ ساڑھے واسطے ضروری سی اسی ایک کر ہاں دو ہاں پانچ ہاں 10 ہاں لیکن میں تے سمجھنا کہ 5-10 نہیں پورا پنڈ ہے اللہ دی مہربانی نال سانو چاہیے سی انہاں دی کوئی نہ کوئی تنخواہ مقرر کر دے کوئی نہ کوئی وظیفہ لا دے لیکن اسی شرمندہ ہاں
ایک بات ضرور ہے کہ محترم قاری صاحب نو انہاں دی محنت دا اجر میرا اللہ ضرور دے گا. اور اللہ انہاں دی غیب تو مدد کرے گا انشاءاللہ. گلاں بھی سننیاں پیندیاں نے. جمعرات کٹھی ہوئی وہ کھا گیا استغفر اللہ. فلانے موقع تے انہیں پیسے منگے وہ کتھے گئے. نالے دینا کچھ نہیں نالے گلاں کرنیاں. اللہ دے بندو آئندہ توبہ کرو. علماء دے بارے جدیاں گلاں نہ کریا کرو. علماء غلطی بھی کرن اللہ نیکی بنا دیتے ہیں. عالم ساری رات ستا رہے میرے تیرے جہا نکما عبادت کرتا رہے ساری رات جاگ کے گزار دے. ارشد و آواز ہوندی ہے ساری رات جاگن والیا میں اپنے عالم دا سونا تیرے جاگن نالوں بہتر بنا دیتا ہے. میں وہ دے سونے نو میں عبادت لکھ دیتا ہے. کیوں جی عالم دا سونا بھی عبادت ہے. غلطیاں میرے وچ بھی بہت زیادہ نے مینوں پتہ ہے. منانم کے من دانم تھوڑے وچ بھی ہون گیاں. اسی سارے انسان ہاں. لیکن کسی دیاں غلطیاں تے نظر نہ رکھیا کر او دیاں خوبیاں تے نظر رکھیا کر. اے ساڑے برخوردار قاری غلام مصطفیٰ صاحب جو بڑی محنت کرتے نے اس مسجد واسطے پنڈ واسطے علاقے واسطے دین اسلام واسطے. اللہ تعالیٰ اس بچے دی عمر وچ بھی برکت فرمائے. تو میرا اور ساڑا سارا دا اج اس مقام تے جمع ہونا اللہ قبول فرمائے. شرک بہت بڑا گناہ ہے. موبائل بند کر لو. رب دے دربار وچ شرک دی کوئی معافی نہیں. شرک تو بعد رب نو ناراض کر دین والا رب نو بڑا غصہ دلان والا اور نا قابل معافی گناہ وہ ہے ماں باپ دی نافرمانی. سونےوں دعا کرو اللہ شرک کو بھی بچائے. اللہ ماں باپ دی نافرمانی کو بھی بچائے. اور ماں باپ دی خدمت اللہ جی دے ماں پیو والے ہو ساڑے مر گئے تسی غور نال سن لو. ساڑے سہارے ٹوٹ گئے. ساڑے سارے بوئے بند ہو گئے. توڑیاں رحمتاں دے دروازے کھلے نے. لٹ لو بہارا. جنہاں دا ماں باپ زندہ ہے ہن تک جو کر لے اللہ کو معافی منگ لو. آئندہ توبہ کرو.
بہ جاؤ بڈھی ماں دے پیراں وچ، اللہ نے جنت ماں دے قدماں وچ رکھی ہے۔ دبایا کر ماں دے پیر، باپ دے پیر، اتھے تیری جنت ہے، اتھے تیری جنت ہے۔ رائے صاحب اتھے تیری جنت ہے، چوری صاحب اتھے تیری جنت ہے، بھائی جان اتھے تیری جنت ہے۔ لٹ لو جنت، کر لو ماں نو راضی۔ ایک پاسے 100 ولی دعا کرن، ایک پاسے بوڑھی جی بیمار جی ماں دعا کرے، عرشاں تو آواز ہوندی ہے، اللہ دے 100 ولیاں دی دعا وچ دیر ہو جاندی ہے، بوڑھی ماں دی دعا آسمان نو چیردی ہوئی اللہ دے عرش نال ٹکرا جاندی ہے۔ ایویں تو نہیں آندے ماں دی دعا جنت دی ہوا۔ ایک صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لایا، کہہ دے کرو صلی اللہ ہو، تے آگے آندہ سونیا ماں کل والدین علا ولدی، ماں اولاد تے ماں باپ دے کی حق نے، تے میری سرکار فرماندے نے سونیا تیرا ماں باپ تیری جنت بھی ہے تے تیرا ماں باپ تیری جہنم بھی ہے۔ جے ماں باپ نو ناراض کرے گا جہنم دا بالن بن جائے گا، جے ماں باپ دی رج کے خدمت کر لے گا اللہ یقیناً تینو جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، اونچی کہہ دو ذرا، صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب دی رضامندی ماں باپ دی رضامندی اندر ہے، تے بولو رب دی ناراضگی ماں باپ دی، کہو استغفر اللہ۔ اور مطلب وے کہ اگر چاہندے ہو کہ ساڈا رب ساڈے تے راضی ہو جائے، چاہندے ہو نا، چاہندے ہو، اور سارے چاہندے ہو کہ اللہ ساڈے تے راضی ہو جائے، میری سرکار نے فرمایا زمین تے ماں پیو دے پیر چوم لو، عرش بری تے تہاڈا رب تہاڈے تے راضی ہو جائے گا۔ ماں باپ دی خدمت بڑا وڈا عمل ہے، آج یہ تے واز کرنا ہے، ماں باپ دی خدمت بڑا وڈا عمل ہے، بس ماں باپ دی خدمت بولو، یہ عمل کرو گے نا کہ ماں باپ دے ہتھی پو گے، ہاں پیواں دے بکھی پو گے، کہو استغفر اللہ۔ تیرا باپ جے بڑھا ہو کے تینوں کچھ بھی کہہ دے وے نا تے اونوں حق کے، اونوں اے حق میں نہیں دیتا مصطفیٰ نے دیتا ہے۔ سرکار نے فرمایا تیرا پیو تینوں ویچ دے وے، کسے دا غلام بنا دے وے، تیرے پیسے وٹ لے، پیسے تیری قیمت لے لے، یہ دا حق ہے۔ اللہ بڑا حق دیتا ہے قرآن حدیث نے ماں باپ نو۔
حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر آنو لایا آکے آندے سونیا ای الاعمال احب الاللہ سونیا اللہ نو کیڑا عمل بہتا پیار ہے تے میرے آقا فرماندے نے الصلاۃ لوقتہا نماز صحیح وقت تے ادا کرنا صحابیاں دے سمائیون سونے پھر کیڑا عمل ہے میرے آقا فرماندے نے قال بر الوالدین ماں باپ نل نیکی کرنا اللہ توفیق عطا فرمائے اے بڑھے ماں باپ دی خدمت کرنا اونا دا ادب و احترام کرنا او بیمار ہو جان اونا دا علاج کرانا اونا نو جناب ہر لحاظ نل خوش کرنا اونا دی خوراک اونا دی غذا دا خیال کرنا بڑھے ماں باپ دا پیشاب پخانا توڑنا سبحان اللہ بر الوالدین ایک بر ایک بر دو لفظ نے بر دا مانا نیکی تے بر دا مانا نیکوکار بر دا مانا نیکی بر دا مانا بعد فتح نال زبر نال نیکوکار جناب یحییٰ نو قرآن نے کیا کیا برن بوالدی عیسیٰ علیہ السلام نو کیا برن بوالدتی تے بر دا مانا نیکی لیس البر بر الوالدین صحابیاں دے سونیاں پھر کیڑا عمل آقا فرماتے نے الجہاد فی سبیل اللہ اللہ درستے اندر جہاد کرنا اللہ سنو توفیق عطا فرمائے جہاد دی بڑی فضیلت ہے اللہ ساڑی قسمت جو فرمائے جہاد بڑا بڑا عمل ہے لیکن ماں باپ دی خدمت ایدے نالوں بھی بڑا عمل ہے اللہ قسمت جو فرمائے ایک صحابی نبی پاک کو لایا سونے اردت انا غزوا میں جہاد نو جانا چاہنا وا تے میں تواڑے کولوں مشورہ لین واسطے آیا ہاں میں تواڑے کولوں اجازت لین واسطے آیا ہاں تے میرے آقا فرماندے نے حل لک من امن او جہاد نو جان والیا کار اندر بڑھی ماں ہے ہی آدھے سونیا بالکل میری بڑھی ماں موجود ہے بیمار ہے لاغر ہے کمزور ہے میرے آقا فرماندے نے جا تو جہاد نو نہ جا ایتھے ہی جہاد دا ثواب لے لے بلکہ جہاد نالو ود کے ثواب لے لے سونیا او کیویں میرے آقا فرماندے نے الزم فإن الجنت تحت قدمیہا اور سونیا جا کر جا کے بڑھی ماں دے پیری لگ جا اللہ جنت تیرے قدمی لا دیں گے اور بولو خدمت والدین بہت بڑا عمل ہے میں ایک اور گل حدیث تینوں سناواں اے سنن ابن ماجہ اندر حدیث موجود ہے اور بخاری دے الفاظ بھی دی تائید کر دینے میرے تے تواڈے آقا جناب محمد ذرا بول دے جاؤ نا اندر والے باہر والے جناب محمد اللہ تیرا شکر ہے آج ساڑی مسجد بھی پھر گئی
اللہ دی ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਇੱਥੇ ਵੀ ਅੱਜ ਬਹਾਰ ਲੱਗੀ ਏ अंदर भी परवाने बाहर भी परवाने अंदर भी माँ बाप दे फरमा बरदार बैठे ने बाहर भी माँ बाप दे फरमा बरदार बैठे ने हैं अज मस्जिद दुआ कर रही है ए इमारत दुआ कर रही है ए इट्टा दुआ कर रही ने ए दरियां दुआ कर रही ने इस जगह दा जर्रा जर्रा चप्पा चप्पा साडे लई दुआ कर रहा है ओए अल्लाह नेकियां साडे नामे अमाल च लिख रहे ने और अल्लाह सवाब जिन्हें ये जगह दिती उस मरण वाली मां के नामे अमाल च भी लिख रहे ने मेरे थोड़े पीरो मुर्शिद जनाबे मुहम्मद फिर कह दो सोने जिथे जगह मिले उत्थे ही बहना तुसी इंशाअल्लाह जिथे थां मिले बस अज बहिंदे जाओ है अल्लाह अकबर अल्लाह अकबर कच्ची जगह पक्की जगह दरिया ते इट्टा ते जमीन ते मिट्टी ते पराली ते हैं जिथे भी अज जगह मिले तुसी कुरान सुनोगे अल्लाह बेबहादरो सवाब अता फरमानगे मेरे थोड़े आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मन सर्रहू अय्युमद्दलहू फी उमरिही व अय्युबारकलहू फी रिज़्क़िही फलियबर्र वालिदैहि वलियसिल रहिमहू आका फरमाते ने जेड़ा बंदा चाहता है उदी उम्र वध जाए उदा माल वध जाए सुभान अल्लाह उम्र लंबी हो जाए उदा रिज़्क़ बढ़ जाए उदा माल वध जाए उदी दौलत वध जाए जेड़ा बंदा चाहता है सरकार ने फरमाया वो दो काम करे फलियबर्रा वालिदैहि बर्रा उदे विचों बिर फलियबर्रा वालिदैहि वलियसिल रहिमहू आका फरमाते ने वो दो कम करे एक ते रिश्तेदार नाल प्यार करे ते दूजा बुढ़े माँ बाप नाल अच्छा सलूक करे माँ बाप नाल नेकी करे माँ बाप की फरमा बरदारी करे मेरे आका फरमाते ने अल्लाह दी उम्र भी लंबी कर देंगे अल्लाह दे माल ते रिज़्क़ अंदर भी बरकत फरमा देंगे हुण जो मैं हदीस तुहानूं सुना रहा था मेरे बार बार दिल च ख्याल आ रहा सी मैं हुण की करा ना मेरा बाप ना मेरी माँ मैं किदे पैर फड़ा ते नाल ही सानूं कुरान ने दसिया हदीस ने दसिया है जिहड़ियां भैणां ने ना तुहाडी माँ दियां वो भी तुहाडियां मावां ने जिहड़े भरा ने ना तुहाडे प्यो दे वो भी तुहाडे प्यो ने जेड़े रिश्तेदार ना तुहाडे वालिदैन दे वो भी तुहाडे माँ बाप ने जिन्हां नाल वो प्यार करते सन जिन्हां नाल वो सिला रहमी करते सन उन्हां नाल तू भी करया कर अल्लाह तेनों माँ बाप जिहा ही अजर सवाब अता फरमानगे गोया कि तू अपनी माँ नाल कर रहा है अपने बाप नाल नेकी कर रहा है और शरीयत ने कसर ते कोई नहीं छड़ी गुंजाइश ते कोई नहीं छड़ी कमी ते कोई नहीं छड़ी सरकार ने फरमाया माँ बाप नाल प्यार करया कर रिश्तेदार नाल उसने सलूक करया कर और सिला रहमी करया कर अल्लाह तेरी उम्र भी लंबी कर देंगे अल्लाह तेरे माल ते रिज़्क़ विच भी बरकतां पा देंगे मेरे और तुहाडे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मा मिन वलदिन बारिन लफज बिर बार इसम फैल दा सीगा उहदे विचों ही मा मिन वलदिन बारिन यंजुरु इला वालिदैहि नज़रत रहमतिन आका फरमाते ने जेड़ा फरमा बरदार नेकोकार ताबेदार बेटा अपने बाप नू या अपनी बुढ़ी मां नू एक दफा प्यार नाल वेख लैंदा है एक दफा मुहब्बत नाल तक
چک لیندا ہے آقا فرماندے نے اللہ انہوں گھر بیٹھے نو ہی حج مبرورہ دا ثواب عطا فرما دیندے نے ویندے ہو پیار نال کے گھوریاں پا کے ویندے ہو کئی بندے گھوردے نے ماں کو شے منگ لے گھوردے نے ظالم اگو ڈراندے نے بڈھے پیو نو ڈراندے نے کو خدا دا خوف کر اللہ کو ڈر اللہ نے تینوں نعمت دیتی ہے بھائی اس نعمت دی قدر کر سیاوان نے سونیا جے ایک دن ایک مرتبہ ویکھے انہوں حج دا ثواب یہ 100 مرتبہ ویکھ لے کو بہتا ہی فرما بردار وہ آکھے میں بہتیاں حجاں لینیاں نبی پاک نے فرمایا ایک 100 مرتبہ ویکھے گا اللہ دے خزانے تے گھاٹا کوئی نہیں اللہ انہوں 100 حجاں دا ہی ثواب عطا فرما دیں گے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں ایک دفعہ جنت دی سیر کر رہا کادی سیر جنت دی سیر میرا نبی جنت دی سیر کر رہا ہے او نبی جنت دی سیر کر رہا ہے جنہیں جنت دا بوا کھلانا ہے میں جنت دی سیر کر رہا ہوں آقا فرما نے جبریل میرے نال ہے تے میں کی سننا وا جنت اندر ایک بندہ قرآن پڑھ رہا ہے قرآن دیاں تلاوتاں کر رہا ہے تے میں جبریل نو کہنا او جبریل یہ کون ہے جڑا جنت اندر قرآن پڑھ رہا ہے یہ کون ہے جڑا جنت اندر قرآن دیاں تلاوتاں کر رہا ہے تے جبریل آندہ سونیا والضحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا کائنات دیا سردارا سارے نبیاں دیا امام یہ توڑا سیابی حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ میں انہا انہوں انی شان کیوں مل گئی انہوں انی عظمت کیوں مل گئی تے جبریل آندہ سونیا اے اپنی ماں دا بڑا فرما بردار سی اے اپنی ماں دا بڑا نیکوکار سی اے اپنی ماں دا بڑا تابعدار سی اے اپنی ماں دا بڑا خدمت گزار سی اللہ نے انہوں اے عظمت عطا فرما دیتی ہے رب نے انہوں شان عطا فرما دیتی ہے اللہ نے جنت بھی دے دیتی ہے تے رب نے جنت اندر قرآن پڑھنا بھی نصیب فرما دیتا ہے بدائے لگا سونیا او میرے ویرا او میرے کھرلا او میرے جٹا او میرے زمیندارا او میرے سجنا پتائے لگا کہ جڑے ماں باپ دے فرما بردار نے او جنت وچ بھی جان گے تے قرآن پڑھ دے جان گے بولو جنت وچ بھی جان گے تے قرآن پڑھ دے جان گے جنت وچ بھی جان گے تے قرآن دیاں تلاوتاں کر دے ہوئے جان گے سبحان اللہ سبحان اللہ آ میرے ویر اے ماں باپ دے خدمت دا مقام ہے اے خدمت والدین دا اجر ہے اللہ اللہ اے خدمت والدین دا ثواب ہے اے ماں باپ دی خدمت کرن والیاں دی عظمت ہے اے انہاں دا مرتبہ تے انہاں دا منصب ہے کہ ماں باپ دا دی خدمت کرنے والے جنت قرآن پڑھ دے ہوں گے یا اللہ سانو سب نو فرما بردار بنا دے یا اللہ جنہ دے ماپے مر گئے نے اللہ انہوں نے بھی اپنے والدین دا فرما بردار لکھ دے ماں باپ دے حق کے چلا انہوں نے فرما بردار لکھ دے کیوں جی ذرا قرآن نہ پڑھیے ہے جڑے جڑے ماں باپ دے فرما بردار نے ذرا پڑھیے نا قرآن تانوں سنا دیا قرآن ہے تسی سننا ہے تے سبحان اللہ دی چھل دینی ہے چھل کی کہنا ہے جنہاں نو پیار ہے نا اپنے ماں باپ نال مرے ماں پیو والے ہو تے جیندے ماں پیو والے ہو سارے نے کہنا ہے سبحان اللہ اے سن لو ذرا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن
خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تقصروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والعب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان اے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے کہو سبحان اللہ ماپیاں والے ہو تے ماں باپ دا پیار رکھن والے ہو ذرا میرے نال کہنا ہے ماپیاں دی خوشبو اللہ ماپیاں دی خوشبو اللہ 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 ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے پر آندیے اس نو جس دے دل دی صفائیے بہشتے بریندہ بوٹا بہشتے بریندہ بوٹا اوے اماں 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 بہشتے بریندہ بوٹا اوے اماں دا بہشتے بریندہ بوٹا اماں دا نائے بہشتے بریندہ بوٹا بولو بہشتے بریندہ بوٹا اماں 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 کڈا منہ بھردا جدوں آنے اماں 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 بہشتے بریندہ بوٹا بہشتے بریندہ بوٹا بہشتے بریندہ بوٹا اماں دا نائے دنیا تے بڑی لوگو ٹھنڈی چھائے ٹھنڈی چھائے لٹ لو اس چھاں دیاں بہاراں کہو سبحان اللہ ٹھنڈی چھاں ٹھنڈی چھاں ٹھنڈی چھاں ٹھنڈی چھاں ٹھنڈی چھاں میری تیری ماں بہشتے بریندہ بوٹا بہشتے بریندہ بوٹا اے اماں دا نائے دنیا تے بڑی لوگو ٹھنڈی چھائے ٹھنڈی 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 دنیا تے بڑی لوگو ٹھنڈی ٹھنڈی انہاں نو ٹھنڈ پیندی ذرا کہہ دیو ٹھنڈی دنیا تے بڑی لوگو ٹھنڈی ٹھنڈی چھائے ناداناں نو گل میری ناداناں نو گل میری سمجھ نہ آئیے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے
یا اللہ وڈی ساری مسجد بنا دے، آمین کہہ دیو۔ مینوں بھی اج پتہ لگیا ہے، پہلے میں نہیں مندا سا، مصطفیٰ آندا سی ایک ہور اتے ایڈی کو منزل بنانی ہے، میں آندا سا رہن دیو، لیکن ہن میں کہہ رہا بنانی ہے انشاءاللہ۔ کیوں جی لوڑ ہے کہ نہیں ہے؟ کدی کدی لوڑ پہ جاندی ہے نا، اللہ دے گھر کھلے ہونے چاہیے نے۔ مولانا یوسف راجوالوی کہہ دو رحمت اللہ علیہ، وہ فرمایا کردے سن پاویں ایک بندہ ہی ہوئے چاچا عبدالرحمان صاحب، پاویں دو بندے ہون، جننے دو چار دس جننے بندے ہون نا، مسجد وڈی بنایا کرو، وڈی مسجد۔ کدی نہ کدی اللہ بھر دین گے، وہ کدی نہ کدی چھوٹی ہو جاندی ہے۔ ہن ساڈی مسجد ویکھی جے نا چونی والی، 12 صفاں نے 55-60 بندہ ایک صف وچ کھلوندا ہے، ہن جمعے والے دن وہ چھوٹی لگدی ہے۔ اللہ باہر بھی 7-6-7 صفاں، ہاں جی اندر بھی 12 صفاں، وڈی ساری مسجد ہے، پر وہ بھی ہن چھوٹی ہو گئی ہے۔ مسجداں چھوٹیاں رہ جاندیاں نے، وڈیاں نہیں رہندیاں، کدی نہ کدی چھوٹیاں ہو جاندیاں نے۔ اللہ اکبر، اس واسطے بنا دے اتے، انشاءاللہ میرا اللہ بنائے گا، انشاءاللہ میرا اللہ، کہہ دو انشاءاللہ۔ ممبر کا دا ممبری ہے نکی جئی، اتنے ایڈا بڑا مولوی، کئی بندے ڈردے پے نے کتے پیر نہ سلپ ہو جائے ساڑھے قاری صاحب دا، کتے تھلے نہ ڈگ پہ، لیکن میں شرح ڈگن والا نہیں، اللہ دے میرے بڑھنا یہ مینوں ڈر لگتا ہے کتے ممبر ٹوٹ نہ جائے، کڑک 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 کرن دیا تھلے۔ اللہ ایویں بولدا پیا جویں بڈھے بندے دے ہڈ بولدے نے، ایویں کھڑکنڈیا ممبر تہاڈا، یہ بھی انشاءاللہ اللہ نے وڈا سارا پچھلا یہ بھی بن جانا ہے۔ پچھلا جمعہ میں پسرور پڑھایا، کہنے لگے سانوں 2 لاکھ روپیہ چاہیے ہے، یہ تواڈے کولوں اسی اج لینا ہے۔ خیر وہ اللہ نے دے دیتا، میں اپیل کیتی تے نال میرے منہ وچ رب نے گل کہلوائی اللہ نے کہ اے ممبر بھی، وہ بھی ایڈا کوئی ممبر سی نکی جی، میں کہا کی رکھیا جی ایڈا وڈا مولوی صدقے تے نکی جی ممبری تے کھلا رہا جی، میں کہا اللہ تھانوں وڈا ممبر بھی دے وے۔ وہ 2 لاکھ وکھرا ہو گیا، ایک بندہ اٹھے آندا جی 50,000 میرا ممبر واسطے، میں اللہ سونے اگلے جی تو پہلے ممبر لے آ کے رکھ دیا جی۔ اللہ اتنے بھی انشاءاللہ اللہ کوئی نہ کوئی بندہ بھیج دے گا جڑا کہے گا ممبر بھی بنا لو، جی جی انشاءاللہ دے گا، لگتا تھوڑا دل کرتا پیا ہے انشاءاللہ انشاءاللہ۔ آؤ ذرا توجہ کریے، تھک نہیں گئے ہو؟ اللہ تہاڈا آنا قبول فرمائے۔ ہاں جی میں کی سنا رہا ہوں کہ ماں باپ دی خدمت، بولو یار نہیں، یار نہیں بولتے نہیں تسی، ماں باپ دی خدمت، اے باہر والے بندے نہیں بولتے، خیر ہے تانوں، ماں باپ دی خدمت۔ پھر ایک اور حدیث پڑھیے، یہ صحیح مسلم دی حدیث ہے، یہ دے راوی نے حضرت عمر بن خطاب، بولو ایک باری پھر بولو، رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان رجلا یاتیکم من الیمن یقال له اویس لا یدعو بالیمن غیر له قد کان بی بیاض فدع اللہ فأذهبه إلا موضع الدینار او الدرہم فمن لقيه منکم فلیستغفر لکم۔ میں اج اپنے آپ نو بڑا بہادر سمجھ رہا ہوں کہ بڑے زخمی دل نال تانوں قرآن سنا رہا، بڑے ٹوٹے دل نال تانوں قرآن سنا رہا ہوں، میں تانوں قرآن سنا رہا ہوں میرے بھائی، اے ساریاں محنتاں میری اس ماں دیاں نے جڑی ماں مینوں روندے نو چپ کراندی سی تے نال آندی سی پتر پڑھ جا پڑھ جا پڑھ جا، قرآن حفظ کر جا، اللہ تینوں بڑی شان دے گا۔ میں سائیوال پڑھدا سا، قاری نور احمد صاحب
اللہ انہاں دی قبر نوں بھی جنت دا باغ بنائے۔ مینوں نال لے کے جاندے سن تے میں آندا سا ماں میں نہیں جانا، میں نہیں رہ سکتا تیرے تو بغیر، اپنے بھائیاں بہنوں تو بغیر میں نہیں رہ سکتا، میں نہیں پردے سے جانا۔ ماں میری جامعہ اسلامیہ ڈھلیانا تک میرے نال جاندی، اتے پل تے بہ جاندے تے بس دا انتظار کر دے تے میں آدھا ہوندا سا یا اللہ چھیتی بس نہ آئے، اللہ بس نہ آئے، میری ماں میرے کول بیٹھی رہے، میری ماں میں نل پیار کردی رہے۔ آخر بس تے آ ہی جانی سی تے نال دا ساتھی کہنا سی او چوک تے بس آ گئی ہے، تے نال ہی میں رون لگ پینا تے میری ماں نے دو ہتھاں نال میرے سر تے پیار دینے، آدھی پترا تینوں نہیں پتا جدو قرآن پڑھ جائیں گا اللہ تیری دنیا بھی سوار دیں گے، اللہ تیری آخرت بھی سوار دیں گے۔ تے مینوں پتہ ہے اج میں بڑا ہی برداشت کیتا، نال ماں دی ہوندی سی پترا کدی ساڈی قبر تے بھی آ کے دعا کرے گا، کدی ساڈی قبر تے بھی آ کے دعا کرے گا۔ اج میں سویرے سویرے دھمی دھمی صبح صبح کھاری مصطفیٰ دے نال ماں دی قبر دے گیا تے او ویلا مینوں یاد آ رہا سی، او گلاں مینوں یاد آ رہی سن۔ مینوں پتہ ہے میں اپنے آپ نو کیویں سنبھالا دیتا، میرے رب نے مینوں کیویں حوصلہ دیتا، میں انہاں نوں محسوس نہیں کرایا۔ میرے بھائی حافظ عبد المنان وزیر آبادی جان دیو، کہہ دو رحمت اللہ علیہ دلی گئے پڑھن واسطے، وہ بھی نبی نے سن، ایویں سمجھو کہ اس وقت دا حافظ عبد الرزاق سی۔ رحمت اللہ علیہ، یا اللہ میرے حافظ صاحب جتھے لیٹے نے انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے، اللہ میرے عبداللہ صاحب دی قبر نو جنت دا باغ بنا دے، اللہ اپنے قرآن دی بلبل تین دلیب کاری نور دی قبر نو جنت دا باغ بنا دے۔ اللہ میرے ابا جی نو معاف کر دے، میری ماں نو معاف کر دے، ساڑھے ساریاں دے والدین نو معاف کر دے۔ حافظ عبد المنان نبی نے کہہ دو رحمت اللہ، کئی نے انہاں دا نام سنے آئے، دلی پڑھن واسطے ادو لوگ دلی جاندے سن، ادو جامعہ اسلامیہ ٹلیانا نہیں ہوندا سی، کول کول مدرسے نہیں ہوندے سن، دور دور مدرسے ہوندے سن، لوگ سال سال دو دو پنج پنج سال گھروں باہر رہندے سن، دلی پڑھن واسطے گئے تے روٹیاں بھی گھراں وچ لگیاں سن۔ حافظ جی دی روٹی کسے گھر اندر نہیں لگی، دو چار دن گزارا کیتا، آخر انسان ہے کیویں گزارے ہون۔ ایک دن جماعت دا سلام پھریا تے حافظ عبد المنان نبینا کھڑا ہو گیا، آدھے او ساتھیو میں کسے نو تنگ نہیں کرنا چاہتا، تواڈیاں روٹیاں گھراں وچ لگیاں نے تے میری روٹی کسے گھر نہیں لگی، ایویں کھرو جدوں تواڈیاں روٹیاں جدوں تواڈا کھانا ہے تے کھا کے تے آخر تے ایک ایک برکی ایک ایک لقمہ عبد المنان واسطے بچاں دے جایا جے، تواڈا بگڑنا کچھ نہیں، عبد المنان دا گزارا چل جائے گا۔ ایک بندہ اٹھیا آدھا حافظ جی پریشان نہ ہو، وہ اج دے بعد روٹی میرے گھروں آئے گی، انہاں دے ابا جی فوت ہو گئے، کنہاں دے ابا جی؟ حافظ عبد المنان دے ابا جی رحمت اللہ علیہ فوت ہو گئے، کسے اللہ والے نو خواب وچ ملے، اللہ اللہ کسی اللہ والے نو خواب وچ ملے، وہ آدھا بابا جی اللہ نے تھوڑے نال کی سلوک کیتا ہے، تے بابا جی مسکرا رہے نے، آدھے نے اور رب دیا بندیا میں تے چاہنا وا عبد المنان دی وجہ تو جیڑا رب نے میرے نال چنگا سلوک کیتا
है, जेड़े रब ने मेरे ते इनाम कीते ने, जेड़ियां रब ने मैनू इज्जतां दित्तियां ने, मैं ते चाहना वा काश के मेरे सारे पुत्र अन्ने हुंदे, मेरे सारे पुत्र नबी ने हुंदे, मैं सारियां नू अब्दुल मन्नान वर्गा हाफिज ते कारी बना देता। इमाम कायनात जनाबे मुहम्मद, या लज घड़ी रोक दे, मैं रज के कुरान पढ़ लवा। सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ओ मेरे सहाबा, मेरी जिंदगी अंदर या मेरे तो बाद एक बंदा आएगा, यमन दे इलाके विचों आएगा। हाँ, मुराद कबीले नाल ताल्लुक रखण वाला, ओदा नाम होएगा उवैस करनी। आहा, उवैस करनी, उवैस करनी, कह दो रहमतुल्लाह। ये अल्लाह दा वली है, सियाबी नहीं, नबी नहीं, लेकिन दी शान वेख लो। मेरा इदा मौजू माँ बाप की खिदमत बहुत बड़ा अमल है। उवैस करनी रहमतुल्लाह अलैह मेरे तो बाद आएगा या मेरी जिंदगी अंदर आएगा। सोनिया हुण क्यों नहीं आंदा? मेरे आका फरमांदे ने, वो अपनी माँ दे कोल रहिंदा है, मां दे कोल रहिंदा है। मां दा कल्ला ही पुत्तर है, मां दा कलोता ही बेटा है। मां बीमार है, मां बुढ़ी है, मां लागर है। ला यदाओ बिल यमन गैर उम्मिन लहू, हर वेले मां दी खिदमत च लग्या रहिंदा है। ओदा दिल ते बड़ा करदा है, पर मेरे दीदार नहीं कर सकदा। बुढ़ी मां नू नहीं छड़ सकदा, मेरी जियारत नहीं कर सकदा, मेरा कलवा मेरा सियाबी नहीं बन सकदा। मां दी खिदमत करदा रहिंदा है, कलमा तो उन्हें मेरा पढ़ लिया है। मुसलमान है, बड़ा वड्डा मुसलमान है, बल्कि अल्लाह दा वली है, लेकिन मेरे कोल नहीं आ सकदा। ओदा दिल बड़ा करदा है। मेरे सियाबा दी एक निशानी सुन लो, बुढ़ी मां नू नहीं छड़ सकदा। ओनू फुल बैरी दा मरद लग्या सी, ओने अल्लाह के दुआ कीती, अल्लाह ने शिफा दे दी। एक मेरी गल पल्ले बन लो, मेरी सरकार ने फरमाया, ओ जदों भी तुहाडे कोल आए, जदों भी तुहानू मिले, ओदे कोलों अपने लिए दुआ भी करवा लेना, ते ओनू मुहम्मद मुस्तफा दा सलाम भी पेश करना। हाय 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 सल्लल्लाहु। ओए माँ बाप दे फरमा बरदारो, तुहानू नबी सोने दा सलाम है, तुहानू सोने नबी दा। ते गल एक और सुन लो, जेड़े भाई, जेड़ियां बहना, जेड़ियां बेटियां बुढ़िया मापिया नू संभालदियां ने, उन्हां कोलों दुआवां करवाया करो, मुस्तजाब दावात ने। उन्हां कोलों इदा मेरा वाद पल्ले बन के ले जाओ, उन्हां बहना कोलों दुआ करवाया करो। मेरी एक बहन ने, ओ मेरी माँ है, मेरी बहन ने, मैं उन माँ का दर्जा देना वा। उन्हें 4 साल मेरी बुढ़ी माँ नू संभाले है। दुआ करो अल्लाह नू सेहत वाली जिंदगी अता फरमाए। मैं क्या प्यारी है बहने, तू ते दुनिया ते रब कोलों जन्नत ले लई है। अल्लाह अकबर, अल्लाह अकबर। हुण मेरा सलाम भी कहना ते ओदे कोलों बोलो अपने लिए दुआ भी करवाना। नबी पाक दुनिया तो चले गए, सल्लल्लाहु। अबू बकर सिद्दीक खलीफा बन गए। आओ मैं उवैस की शान दसा, वो भी चले गए। फिर कौन खलीफा बने? सैयदना उमर, 22 लाख मुरब्बा मील दे हुक्मरान खलीफा बन गए। दिल विच बड़ा चाह है कि कदी अल्लाह उवैस नाल मुलाकात करवाएगा। अल्लाह, दिल विच बड़ी ख्वाहिश है कदी अल्लाह अपना वली उवैस मिलाएगा। तुसीं भी ख्वाहिशां करया करो वलियां नू मिलन दियां। हाफिज अब्दुल रज़ाक ते मौजूद नहीं, ओए मियां होर बड़े अल्लाह दे वली ने, दूर दूर जाके वलियां दे दीदार करया करो। अल्लाह अपना वली कदी ते मिलाएगा जदों भी कोई काफिला यमन तो आंदा हज वास्ते, या वैसे जनाबे फारूक आजम वो काफले अंदर जांदे, उन्हां खैमे अंदर जांदे। और यमनियो, जे तुहाडे अंदर कोई उवैस नामी बंदा है ते मैनू दसो। आदे ने जी इको जरा घट कर दियो। आदे ने जी उवैस ते कोई नहीं,
اللہ اکبر. خیر ایک دفعہ ایک حج دے موقع تے یمنی لوگ آئے. آپ یمنی خیمے اندر گئے. فرماندے نے او یمن والے ہو جے تھوڑے اندر کوئی اویس آیا تے مینوں دسو. آدھے نے اے امیر المومنین اے خلیفۃ المسلمین تانوں اودے نال کی کم ہے؟ او تے ایک درویش جہا بندہ ہے میلا کچیلا پھٹے پرانے کپڑے والا ایک سادہ جہا انسان. او دے کولوں تے لوگ نفرت کردے نے. او دے نال تے نکے نکے بچے بھی مزاق کردے نے. تانوں اودے نال کی کم ہے؟ فرماندے نے مینوں اودے نال بڑا ضروری کم ہے دسو بلا آیا. آدھے نے جی آیا ہے لیکن وہ ساڑیاں بکریاں دا چروایا ہے. اے امیر المومنین فلانے جنگل اندر تو جو میرے وال بکریاں چران کے آئے. جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مولا علی نو نال لیندے نے. کہو سبحان اللہ. کہہ دو رضی اللہ کنو نال لیندے نے. مولا علی نو پتہ لگا کہ علی تے عمر دا آپس وچ بڑا پیار سی. سبحان اللہ. جناب علی نو نال لیندے نے. اس جنگل بھی آبان اندر گئے تے کی ویندے نے اے ماں باپ دی فرما برداری دے سلے اللہ دنیا وچ وکھاریا ہے. کی ویندے نے ایک درویش سادہ میلا کچیلا جہا بندہ مسلح ڈائے تے جنگل بھی آبان اندر نماز پڑھ رہا ہے. بکریاں چر رہیاں نے تے جنگل دے پگیاڑ انہاں دے پیرے دے رہے نے. انہیں سلام پھیریا. سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دے کول گئے. فرماندے نے جناب تسی اویس ہو؟ آدھا جناب خیرے میں اویس ہاں. کی کام ہے میرے نال؟ کی کام ہے میرے نال؟ میں تے ایک گھٹیا جہا انسان ہاں درویش جہا بندہ. میرا تے کوئی نام نہیں لیندا. مینوں تے کوئی پوچھدا نہیں تے تانوں جناب کی کام ہے؟ آدھے نے اوے اویس ہاتھ چک تے میرے لئی دعا کر دے. جناب تسی کون ہو؟ فرماندے نے میں مسلماناں دا خلیفہ عمر بن خطاب. اللہ اکبر اللہ اکبر. اویس دیاں چیخاں نکل گئیاں. فرماندے نے کتھے میرے علی کتھے تیری سنا. بولو کتھے میرے علی کتھے تیری سنا. گستاخ اکھیاں کیویں آندے ہو؟ کتھے جا لڑیاں؟ کتھے اویس تے کتھے 22 لاکھ مربع میل دا حکمران عمر. سبحان اللہ سبحان اللہ. عمر جی اے گل کی کر دے ہو؟ فرماندے نے اوے اویس میں اپنے کولوں نہیں کہہ رہا. مینوں سونے نبی نے کہا سی اویس نو لب کے او دے کولوں دعا کروایا. اللہ اکبر. نبی پاک نے کہا سی اویس کولوں دعا کروایا جے. اویس کولوں دعا کرواندے نے تے پھر فرماندے نے اویس تینوں ساڈے سونے نبی محمد دا سلام ہوئے صلی اللہ. اویس آندے نے ہائے او میں ایک سادہ جہا انسان تے سونا نبی مینوں سلام بھیج رہا ہے. اللہ ساڈے نبی تے کروڑوں درود و سلام نازل فرمائے. اچھی کہہ دو صلی اللہ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. اچھی کہہ دو نا صلی اللہ. یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. محمد ادھروں اینی سبحان اللہ دی گونج آئی ہے میں تو ڈریا میں ممبر ہی نہ الٹ جائے. ویکھو نا کی کرن دیا ہے. ذرا سبحان اللہ دا بیلنس ہونا چاہیے. سجے کھبے سارے کہہ دو سبحان اللہ. پھر کہہ دو سبحان اللہ. محمد. نکیاں نکیاں بلونگڑیاں وڈیاں وڈیاں نو بولن دیو. بڑے وڈے یہ کیوں نہیں بولتے؟ بیٹھے نے پیپے 50 60 60 سالہ دے. اور تسی اچھی کہہ دو سبحان اللہ.
ਤੁਹਾਨੂੰ ਨੇ ਕੀ ਚਾਹੀਦੀਆਂ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਉਹ ਸੋਹਣਾ ਮੁਖੜਾ ਤੇ ਜ਼ੁਲਫਾਂ ਕਾਲੀਆਂ ਰੱਬ ਭੇਜਦਾ ਦਰੂਦ ਦੀਆਂ ਡਾਲੀਆਂ ਰੱਬ ਭੇਜਦਾ ਦਰੂਦ ਦੀਆਂ ਡਾਲੀਆਂ ਪਿਆਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਸੀਨੇ ਵਿੱਚ ਹੋਵੇ ਓਏ ਪਿਆਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਸੀਨੇ ਵਿੱਚ ਹੋਵੇ ਜਗ੍ਹਾ ਥੋੜੀ ਰਹਿਣ ਲਈ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਹੋਵੇ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਮਦੀਨੇ ਲੈ ਜਾਏ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਮੱਕੇ ਲੈ ਜਾਏ ਪਿਆਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਸੀਨੇ ਵਿੱਚ ਹੋਵੇ ਜ਼ਰਾ ਮਿਲ ਕੇ ਮੇਰੇ ਨਾਲ ਕਹਿ ਦੋ ਪਿਆਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਜਿਹਦੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਪਿਆਰ ਹੈ ਉਹ ਬੋਲੇ ਦੂਜਾ ਨਾ ਬੋਲੇ ਪਿਆਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਸੀਨੇ ਵਿੱਚ ਹੋਵੇ ਅੱਜ ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ ਸਾਡੀ ਇੰਨੀ ਮਸਜਿਦ ਭਰੀ ਏ ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰ ਰਿਹਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਹੋਰ ਕੁਰਾਨ ਸੁਣਾਵਾਂ ਪਿਆਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਸੀਨੇ ਵਿੱਚ ਹੋਵੇ ਅੰਦਰ ਵਾਲੇ ਬਾਹਰ ਵਾਲੇ ਸਾਰੇ ਬਾਹਰ ਬਣਾਉਣ ਪਿਆਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਪਿਆਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਸੀਨੇ ਵਿੱਚ ਹੋਵੇ ਜਗ੍ਹਾ ਥੋੜੀ ਰਹਿਣ ਲਈ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਹੋਵੇ ਵੇਖਾਂ ਰੱਜ ਰੱਜ ਰੋਜ਼ੇ ਦੀਆਂ ਜਾਲੀਆਂ ਵੇਖਾਂ ਕਿ ਚੁੰਮਾ ਨਾ ਖੁਦਾ ਦਾ ਨਾ ਚੁੰਮੀ ਤੂੰ ਡਾਂਗ ਵੱਜੇਗੀ ਤੇਰੇ ਸਿਰ 'ਚ ਨਾ ਚੁੰਮੀ ਵੇਖਾਂ ਰੱਜ ਰੱਜ ਰੋਜ਼ੇ ਦੀਆਂ ਬੋਲੋ ਵੇਖਾਂ ਰੱਜ ਰੱਜ ਰੋਜ਼ੇ ਦੀਆਂ ਵੇਖਾਂ ਰੱਜ ਰੱਜ ਰੋਜ਼ੇ ਦੀਆਂ ਦੋਸਤਾ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਮਹਿਫਲ ਸਜਾਇਆ ਕਰ ਦੋਸਤਾ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਮਹਿਫਲਾਂ ਸਜਾਇਆ ਕਰ ਦਿਨ ਰਾਤ ਸੋਹਣੇ ਤੇ ਦਰੂਦ ਤੋਂ ਪਹੁੰਚਾਇਆ ਕਰ ਘਰ ਰਹਿਣਗੀਆਂ ਸਦਾ ਖੁਸ਼ਹਾਲੀਆਂ ਬਸ ਯਾਰ ਆਖਰੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀਏ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੇਖਣਾ ਸੀ ਤੁਹਾਨੂੰ ਕਿੰਨਾ ਕੋ ਪਿਆਰ ਹੈ ਮਾਂ ਬਾਪ ਨਾਲ ਤੁਹਾਨੂੰ ਬੜਾ ਪਿਆਰ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਹੁਣ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀਏ ਵਕਤ ਬਿਲਕੁਲ ਥੋੜਾ ਹੈ ਦਿਲ ਮੇਰਾ ਬੜਾ ਕਰਦਾ ਸੀ ਲੇਕਿਨ ਅਸੀਂ ਕਿਹੜਾ ਕੋ ਮੈਦਾਨ ਅਰਫਾਤ 'ਚ ਬੈਠੇ ਹਾਂ ਵੀ ਇਕੱਠੀ ਅਸਰ ਨਾਲ ਪੜ੍ਹ ਲਵਾਂਗੇ ਹਾਂਜੀ ਠੱਠਾ ਲਈ ਸ਼ਾਦੂ ਦੀ ਮਸਜਿਦ 'ਚ ਬੈਠੇ ਹਾਂ ਆਓ ਹੁਣ ਗੱਲ ਮੁਕਾਈਏ ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਆਕਾ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तीन दुआवां ने अल्लाह फौरन कबूल फरमा लेंदे ने किनियां दुआवां पहली माँ बाप की औलाद दे हक च दुआ माँ बाप दी करवाओगे हुणे जुमे तो बाद फौरन प्योवां दे पैर फड़ लोगे मावां दे कदम पकड़ोगे कुटोगे नपोगे दबाओगे किवें दबाओगे उवें नहीं दबाना जिवें पहले दबाते रहे जे हाँ दाबा नहीं लाना उवें नहीं दबाना हाँ मेरे तीन दुआवां ने अल्लाह कबूल फरमांदे ने औलाद दे हक विच माँ बाप दी माँ दी दुआ जन्नत दी इमाम बुखारी रहमतुल्लाह अलैह सुनिया जे नाम जिन्होंने नबी पाक दियां 6 लाख हदीसां ज़बानी याद सन अल्लाह सानू 6 हदीसां याद कोई नहीं इला माशाअल्लाह 6 लाख हदीसां किसी वजह तो उन्हां दी बिनाई खत्म हो गई ते किदे कोल गए ते जिदी मर जाए वो की करे जिदी होए ही ना वो किनू कवे मां कोल गए अम्मा मेरी अम्मा
پیاری اماں بخاری لئی دعا کر دے اللہ میری اکھاں لٹا دین تے میں رج کے سونے محمد دے دین دیاں خدمتاں کرانگا. پھر کیتیاں کہ نہیں کیتیاں. ماں نے دعا کیتی اللہ میرے پتر نو اکھاں دے دے. جی میں سائیوال پڑھدا سا تے میری ماں دی سی اللہ میرے بچڑے نو حافظ بنا دے. رب نے ایسیاں سنیاں رب نے قرآن بھی حفظ کرا دیتا تے ہزاراں دی تعداد جو سونے نبی دیاں حدیثاں بھی یاد کرا دیتیاں. واہ میری یہ پاگاں والی اماں اللہ تیری قبر منور فرمائے. ساری اماواں نو میں کہاں گا اپنی اولاد نو بد دعا نہ دیا کرو. ماں نے دعا کی تھی ایک رات 2 راتاں ہفتہ مہینہ 6 مہینے سال حتیٰ کہ 2 سال گزر گئے. ماں نے دعا چھڈی. ماں اکی ماں تھکی نہیں تھکی ماں بالکل نہیں تھکی. ایک دن میں رب نال تھوڑا جہا شکوا کر دی آندی اللہ جے نہیں دینی نہیں تے کم از کم مینوں جواب تے دے دے. اللہ مینوں جواب تے دے دے. اللہ جے تو میرے پتر نو اکھاں نہیں دینیاں میرے پتر نو اکھاں نہیں دینیاں میرے بیٹے نو اکھاں نہیں دینیاں تے مینوں جواب تے دے دے. ایویں کردیاں رب نال گلاں کردیاں سو گئی اکھ لگ گئی تے خواب وچ بابا ابراہیم مل پے. سبحان اللہ. بابا جی نال ملاقات ہو گئی. فرماندے نے بیٹیے ہن کیوں تھکنی ہے اللہ نے تیرے پتر دیاں بنائیاں لٹا دتیاں نے. چاواں نال ماں اٹھی خوشیاں نال ماں اٹھی پھر مصلے تے بیٹھ کے رون لگ پئی. سویر دی اذان ہوئی دھمی دا ویلا ہویا مؤذن نے اذان آکھی تے ماں آئی. ماں کے آندھی پتر اٹھ نماز پڑھ. اللہ ساڑیاں ماں نو توفیق عطا فرمائے. کدی ساڑی ماں بھی سانو اٹھان دی ہوندی سی اللہ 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 پتر اٹھ نماز پڑھ تے وقت دا امام اٹھیا. امام بخاری اٹھیا 6 لکھ مربع میں 6 لکھ احادیث دا حافظ بنن والا بخاری اٹھیا تے اکھاں ملدا ملدا اٹھیا تے نال ہی ماں دے قدمی لگ گیا. آدھے او مقدرہ والی اماں اللہ نے تیریاں 2 سالاں دیاں دعاواں قبول کر کے تے میں بخاری نو رب نے اکھاں عطا فرما دتیاں نے. محمد بن اسماعیل بخاری رحمت اللہ ہے ایسی کتاب لکھی علماء نے اس گل تے مور لا دیتی اصح الکتب بعد کتاب اللہ الجامع الصحیح الجامع الصحیح المسند المختصر من حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم وسننہ و ایامہ. لوگوں قرآن تو بعد کائنات دی دھرتی تے اگر شہید ترین اعلیٰ ترین افضل ترین کوئی کتاب ہے محمد بن اسماعیل دی بخاری ہے. نیک ماں باپ بھی بہت بڑی نعمت ہے نیک اولاد بھی بہت بڑی نعمت ہے. اللہ تھوڑا آنا بیٹھنا سننا قبول فرمائے. اللہ میرا بیان کرنا قبول فرمائے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.